اوہ جو جناب جو بابا آدم وچ نکتا قید اعظم دے وڈے وال وچ نکتا علامہ اقبال. واہ علامہ اقبال نے پڑھیا قرآن وچ نکتا پاکستان دے گلی گلی وچ نکتا لیاقت علی نے چاتی بندوق وچ نکتا صدر ایوب نے کھادے بیر وچ نکتا بھٹو شیر کو لگی دھپ وچ نکتا ضیاء الحق. سبحان اللہ ضیاء الحق نے کھادا ساگ وچ نکتا صدر اسحاق کو لگا تیر وچ نکتی بے نظیر نے چاتے کو ہاری آ گئی ہائی فاروق لغاری دتا استعفیٰ چیف بنیا ہی اجمن بیٹھا دتا ہاران صدر بن گیا رفیق تارال کو ملے سپیڈ رکیٹ گیا نواز شریف دے گانج ترے رکھیوں نے برف وچ نکتا پرویز مشرف ڈتی بہاری وقت آ گیا آصف زرداری کو ملے سپیڈ تے وقت آ گیا نواز شریف نے گھٹیا مرنا عمران خان دتا دھرنا عمران خان ملک دی ودائی ہے ٹور حکومت وچ وقت آگن چور. واہ عمران خان زندہ باد.